پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ بطل حریت محمد افضل گورو دی برسی منائی جا رہی ہے۔ اسیر حریت چیئرمین مسرت عالم بٹ دی کال اتے پوری ریاست وچ مکمل ہڑتال ہے۔ محمد افضل گورو کو ناکردہ جرائم دی پاداش وچ 9 فروری 2013 کو غاصب بھارتی حکومت سن دہلی دی تہاڑ جیل وچ تختہ دار اتے چاڑ دیتا سا۔ ایک کار سیاہ بھارتی حکومت سن ہندو انتہا پسنداں کو خوش کرنا واسطے بھارتی متعصب سپریم کورٹ دے ایک متنازع فیصلے دے نتیجے وچ سر انجام دیتا سا۔ بھارتی حکومت دا دوسرا مقصد محمد افضل گورو کو پھانسی دے کے ریاست جموں کشمیر دے غیور آزادی پسنداں دے دلاں وچ خوف پیدا کرنا سا، لیکن تاریخ اس گل دی شاہد ہے کہ ان شہادتاں دے نتیجے وچ غیور آزادی پسند کشمیری عوام دے دلاں وچ خوف دے بجائے مزید جوش و جذبہ اور ولولہ پیدا ہویا۔ بھارتی ایار حکومت سن آزادی دے دواں چراغاں کو کے بجھایا کہ ہزاراں چراغ ہور بڑھ گئے جڑے اپنے لو دی لو نال سرزمین کشمیر کو چمکا رہے ہیں اور اپنے وطن عزیز دی آزادی واسطے مزید قربانیاں دینا واسطے بے تاب ہیں۔ محمد افضل گورو شہید، مقبول بٹ شہید اور جملہ شہداء کشمیر نہ صرف کشمیری عوام دے سرمایہ افتخار ہیں بلکہ روشنی دا مینار بھی ہیں۔ افضل گورو دی پھانسی کو انسانی حقوق دے علاقائی اور عالمی کارکناں سن عدالتی قتل قرار دیتا ہے اور آکھے کہ بھارتی غاصب حکومت نہ صرف زندے بلکہ کشمیری شہیداں تھی بھی خوف زدہ ہے، تائیں انہاں دی جست خاکی کو بھی قید کر رکھا ہے۔ حالانکہ دنیا دا کوئی قانون اس گل دی اجازت نہیں دیندا کہ کسی کو مارنا تھی بعد اس دے جست خاکی کو بھی قید کیتا جائے۔ خود بھارت دے نامی گرامی غیر متعصب وکلا اور انسانی حقوق دے کارکناں سن بھارتی حکمرانہ دے اس مذموم فعل دی مذمت کردے ہویاں انہاں کو بھارتی آئین دی خلاف ورزی دا مجرم قرار دیتا ہے۔ عرصہ دراز گزرنے دے باوجود کشمیری عوام اپنے دواں شہیداں دے جست خاکی دے منتظر ہیں۔